السلام علیکم، خوش آمدید۔ الحمدللہ، صبح دے وج رہے آ تقریباً 6:15 تے فریزر دے اندر رکھیا ہویا، رات نوں بھگو کے رکھیا سی دُدھ دے وچ، تک ملنگا، چھلکا تے گوند کتیرا، اوہدا بنانا اے شیک۔ ایہہ پیا اے ساڈا جی۔ ایہنوں ہن اسیں گرائنڈ کراں گے۔ ایہدی سروس ہون والی اے، ہور تھوڑے بہت کم ہون والے آ، انشاءاللہ اج ایہہ وی وائنڈ اپ کراں گے۔ چمچ دے نال پہلے اچھی طرح ہلا لاں گے، چھلکا وغیرہ سارا جیہڑا مٹیریل اے نا۔ اچھی طرح ہلان توں بعد ہن اسیں لواں گے اپنی جوسر مشین۔ جوسر مشین کچن دے وچ ای ساڈی پئی ہوندی اے۔ جوسر مشین ساڈی چل گئی اے۔ ہن رکھاں گے جگ، مکسر۔ شیک ساڈا ریڈی ہو چکیا اے۔ مزیدار جی۔ کھڑا موٹر سائیکل، ہن ایہنوں نکالدے آں باہر۔ ایہہ دکان تے میں آ گیا واں۔ دکان تے آندے آندے اسیں اک پرچیز کیتی عینک۔ عینک لئی اے قمر بھائی واسطے، کیونکہ ویلڈنگ دے وچ جیہڑی اے عینک کافی زیادہ ضروری ہوندی اے، اکھاں خراب ہو جاندیاں ویلڈنگ دی لائٹ پے کے۔ قمر بھائی، آہ انچی ٹیپ دکھاؤ نا۔ تے قمر بھائی واسطے انچی ٹیپ وی لئی اے۔ انچی ٹیپ بہت ضروری چیز اے میژرمنٹ واسطے لوہے دے کم چ، اس توں بغیر ساڈا کم ادھورا رہ جاندا اے۔ ایہہ اے قمر بھائی۔ قمر بھائی، عینک لگاؤ، کیسے لگدے ہو، دکھاؤ ادھر۔ ماشاءاللہ۔ انچی ٹیپ کھول کے دکھاؤ۔ ایہہ انچی ٹیپ کھولی ہوئی قمر بھائی نے، بہت زیادہ ضروری چیز اے۔ کل شاپ تے آ گئے ساں تے موٹر سائیکل the service نہیں سی کروا سکے۔ سروس نہ کروان دی وجہ ایہہ سی کہ موٹر سائیکل بھائی بڑے لے کے چلے گئے سی، بھائی قاسم۔ سائیکل دی تسیں کنڈیشن دیکھ سکدے جو، ٹائر وغیرہ، موبلائل وغیرہ، سیلاں وغیرہ کافی زیادہ ڈیمیج ہوئیاں اے، حالت بالکل ناقص ہوئی اے، مٹی مٹی اے۔ سروس سب توں پہلے کروانے آں۔ چین ایہدا بالکل خشک ہویا وا، ایہنوں تیل وغیرہ ڈلوانا وا۔ گراری ایہدی پین والی، لیکن ہالے نہیں ڈلوانی، بعد چ ڈلواواں گے۔ ہن چلدے آں سروس سٹیشن تے۔ سروس سٹیشن تے اسیں آ گئے آں، کھڑی کرتی اپنی بائیک۔ ایہہ بھائی سامنے جیہڑے سروس کردے آ بائیکس نوں۔ کرواواں گے اپنی بائیک نوں سروس۔ ایہہ ساتھ ای گھر اے بھائی دا، تے گھر دے باہر ای اوہناں نے سروس سٹیشن بنایا مین روڈ دے اُتے، ماشاءاللہ فٹ چلدا اے۔ ایہہ سامنے پاتھیاں لگائیاں اے۔ لگان گے بھائی جان سرف، سرف دے نال بھگویا ہویا کپڑا موٹر سائیکل ساریاں نوں وجے گا تے ساڈا موٹر سائیکل فیر کرے گا شائن، کیونکہ مارکیٹ کار دی اے نا۔ اچھا، ہاں، کار دی جیہڑی مکمل سروس اے، کنے دی کر رہے او؟ تے ہاف سروس جیہڑی واش کرنا ہوندی صرف؟ صحیح۔ صحیح ہو گیا۔ بھائی جان دا جیہڑا سروس سٹیشن آ، ایہہ بیسیکلی کاراں the service ہوندی اے زیادہ تر ایتھے، کیونکہ جتنی وی مارکیٹ آ میری دکان توں تھوڑا جیہا اگلی سائیڈ تے کاراں دے متعلق آ، کاراں دا سپیئر پارٹ، مکینیکل کم سارا ایتھے کیتا جاندا اے۔ سائیکلاں the service آ جاوے تے بھائی جان شوق دے نال کر لیندے آ۔ ہن ٹائر نوں وج رہیا برش، برش دے نال ٹائر ہوئے گا بالکل بلیک۔ بھائی جان نے صابن ساری بائیک نوں لگا لیا اچھے طریقے دے نال۔ ہن ہے واش کرن the time, بالکل صاف ہو گئی اے۔ ہن مار رہے بھائی جان خشک کپڑا، جیہدے نال پانی جیہڑا وی اے سارا خشک ہو جائے گا۔ جیہڑی ایہہ کافی زیادہ اتری اے۔ حساب دے مطابق تقریباً 1 مہینے بعد سروس کرایا میں ایہنوں۔ کافی ہیوی پریشر آ، پاؤں واش کر رہے آں۔ موٹر سائیکل ساڈا سروس ہو گیا اے، شکریہ بھائی جان۔ موٹر سائیکل the service وغیرہ کروان توں بعد کل دا دن بہت اچھا گزریا سی۔ اک دو کم سی، تاں کر کے ویڈیو نہیں شوٹ کر سکیا۔ تے اج ہیگا سی جمعہ، جمعہ الحمدللہ بہت اچھا گزریا۔ تے ہن جا رہیا میں بھائی قاسم دے نال، بڑے بھائی اے ساڈے، اوہدے نال جا رہے آں۔ ایتھے اک ٹھیکہ دیکھنا اے 9 کلے دا، 9 ایکڑ زمین آ، اوہدا ٹھیکہ دیکھنا اے۔ اس توں بعد جانا اے اسیں پیسے لین۔ پیسے اسیں کتھوں لے کے آنے آ؟ پیسے اک بندے دے کول لینے آ، ایتھے ساڈا نال گاؤں آ، اوہناں دا کم کیتا سی، اوہناں کول پیسے لینے، اودھر وی جانا اے تے ٹھیکہ وی دیکھنا اے زمین دا۔ اگر زمین ساڈے پسند آ گئی تے انشاءاللہ اوکے کر دینی آ۔ اللہ تعالیٰ خیریت کرے، بس جا کے دیکھنی آ۔ کہہ رہے آ کہ تھوڑی جیہی ریتلی زمین اے، لیکن اک نظام چل جائے گا۔ 9 کلے زمین آ، 9 کلے وی 9 ایکڑ زمین آ، ٹیوب ویل بالکل سر دے اُتے لگا اے تے اوہدے نال ساری سیراب ہوئے گی۔ قاسم بھائی کھڑے آ روڈ دے اُتے، اوہناں نے مینوں کال کیتی کہ آ جا، تے ہن میں جا رہیا واں، فیر اوتھوں جانا اے سدھا زمین ویکھن۔ میں تے بھائی قاسم جا رہے آں زمین دیکھن، تے بھائی قاسم آ گیا سی، مل کے جا رہے آں۔ تے تھوڑی نزدیک آ، اپنے شہر توں کافی زیادہ دور آئے آں تے کافی زیادہ دور اے رقبہ، تقریباً 3 کلومیٹر سفر اے۔ 3 کلومیٹر کرن توں بعد ہن جا رہے آں رقبے دی طرف۔ ایہہ چار لائناں۔ اوہ قلعے دا بنا اے ایتھوں۔ قلعے دا بنا اک سم دا موڑا نال۔ ہاں، ہاں، کسی ہو گئی۔ ایہہ سارا رقبہ اے، سارا ہل پھریا ہویا اے۔ زمین دیکھ رہے آں تے ایس ٹائم زمین دے وچ گھم رہے آں۔ اچھا عمران بھائی، ایہدے 2 فٹ نیچے ریت اے؟ اتے اتے مٹی سٹی ہوئی اے۔ سارا ریتلا علاقہ اے۔ جی ہاں، ہن اس نالوں بولی۔ گزارا کردے سمجھو کہ سمجھو اچا نیواں کر چھڈدا اے یا سال روٹر جس ٹائم پھراونا، لیول آؤٹ، اس توں بعد مڑ لیزر کرواؤ۔ لیزر کران دا فائدہ اے کہ پانی دا نقصان توں بچ جاندا اے۔ پانی اکٹھے چونہہ چونہہ کلیاں نوں کر چھوڑو۔ ایہہ ہن اس ٹائم ایتھے کتھے کہ اگر گل بنے تے کتھے تائیں سمجھو کہ پیسے؟ الحمدللہ رقبہ اسی دیکھ لیا سارا، جتنا وی رقبہ ہیگا سارا دیکھ لیا اے۔ ہلکا پھلکا ریتلا رقبہ ہیگا اے، کیونکہ ایتھے ساتھ ہی جیہڑا نا ڈیرا سی اک، اوہناں کول مشورہ لیا اے کہ کیسا رقبہ اے، کیونکہ جانن والے لوک کافی زیادہ الحمدللہ ہیگے آ ایتھے۔ اوہناں نے آکھیا کہ رقبہ تقریباً ٹھیک اے، تسی گل بات چلا سکدے جو۔ تے فیر ساریاں توں مزیدار گل کہ موٹر وی قریب اے۔ اتنی جدید ٹیکنالوجی ہون دے باوجود ٹریکٹر تے اوہ ہل نہیں لگایا جا رہیا، دانداں تے لگایا جا رہیا۔ تہانوں دکھانا واں، ایہہ دیکھ سکدے جو ٹائم کافی زیادہ ہو گیا اے، مغرب دی اذان ہو گئی اے، سورج فل غروب ہو گیا اے۔ دن نوں کافی زیادہ گرمی ہوندی اے، تاں کر کے جیہڑا اے نا سورج غروب ہون دے کر کے داند چلائے جا رہے آ کھیت دے وچ۔ بہت ہی مشقت والا کم آ۔ اللہ تعالیٰ ہمت دیندا اے کساناں نوں۔ بالکل نزدیک آ رقبے دے موٹر لگی، پانی بالکل نزدیک آ۔ تے ساڈی زندگی دا ماشاءاللہ ایہہ پہلا ایکسپیرینس اے۔ اللہ تعالیٰ خیر کرے، اگر ہو گیا تے محنت کراں گے۔ وڈیاں دا وی اکھان اے کہ کھیتی باڑی دے وچ بہت برکت اے۔ لیٹ کافی زیادہ ہو گئی اے، مغرب دی اذان ہو گئی اے۔ جدھروں پیسے لین جانے سی، اودھر نہیں جا سکاں گے۔ اج دی ویڈیو ایتھے سکپ کردے آں، ملدے آں اک نویں ویڈیو دے وچ۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔